على النبي سبحان الله. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله درود باق ملك بڑو. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. ایک تے مولوی دا شوق ہے گا سی سننا اندا تے ہن چپ کر تے بیٹھے تے کمال تو یار یار کہ سر کھپاون دا اے سر نہیں کھپاونا اے نیکی کردا پیا جڑا بیان کر رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک دے اندر مولوی بنیا تے ماں دی دعا لگی تے مولوی حافظ تے قاری بنے سبحان اللہ. لیکن اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ ترجے جنگل چ گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک یا رسول اللہ اللہ دا قرآن ارشاد فرماندا ہے انی سال کئی بات انی بہنی قریب او جی بہت دعوت دا زادان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک انہاں نے شون دل تو وچ محبت لین دی شوق پیدا ہویا انہاں آکھیا تھوڑا جے بیان سنا دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دریا تے پہ نماز ادا کردے جس دن نماز پڑھ کے فرے کوئی نہیں پانی دے وچ نگاہ اٹھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک ایک پھل بلوٹ روڑے ہویا سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک ہن میں بیان کدو شروع کرتا پیا کتھے مکنا مولوی نو تا پتا چل جاوے گا اینو گل لگن لمبی ٹور لے لے تو لمبی نہ ٹور شارٹ کٹ مار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات مبارک آپ کھان لا پے نی جدل کھان لا پے ایک سیب جڑا ہے او کھا لیا آپ دل دے وچ توجہ یا رسول اللہ ان دے میرا کیویں گناہ من بلاندا تا فرما لیں گا اللہ دا قران شاہ فرماندا بڑا فان لا کدی کرک تنیا آپ ٹردیاں ٹردیاں اس نہر دے پیتن ٹردیاں ٹردیاں 400 میل دور کیتا اس نہر دے اتے باغ آیا سیباں دا باغ آ یار رسول اللہ جسل سائن دے وچوں باغ دے مالک کول پہنچے حضرت عبداللہ رضی اللہ عنہ جسل پنڈا کیتا آکھن لگے یار رسول اللہ اک میں ڈوڈا آ سیب ڈوڈا انہاں کھا تھا میں یہ کھا لیا ہے تو گناہ بلند آتا کہ میں فرمائے لیا اور سا کہ یا رسول اللہ ابو بکر صدیق رضی اللہ عنہ آپ گوڈی کر لا پہ گوڈی کر دیا کر دیا سال گزر گیا جسل پانی لانے انہوں پانی نہ پورا آکھا لگ گیا یا رسول اللہ ہن میرا گناہ معاف تاکہ یا رسول اللہ ہم میرا گناہ نہ تے اللہ پاک تو انہوں سنے عمل کرنے میں دیتا سے ایک عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین باقی اگلے چلے مانا دور کر تو شارٹ کٹ کر